السلام عليكم ورحمة الله وبركاته. حرم پاک وچ آیا سے ماشاءاللہ. اے حرم پاک دے رونقاں کتھا حالی رونقاں او نہیں کھلیاں فل عوام سارے کو آون دے نا بلا تے اے چند بندے اندن بس ہن کو دین نہیں یا اجازت نہ مری تو نے تے وال انہیں نماز واسطے اجازت گنو عمرے کرن واسطے بھی اجازت گنو تو بعد چاہو اللہ پاک آسانی کرے سا تمام مسلمان جتنا بھی ہیں یہ وقت پریشان ہے کہ اللہ دے گھر چ وجواں عمرہ کروں کہ دعائیں منگو اللہ پاک آسانی کرے یار.